ادھی رات ویلے ہارون رشید جڑ ویلے اکھ کھل گئی ٹریا ٹریا دریا دجلہ دے کنارے آیا کہ حضرت بہلول دانا اجے بیٹھ کے گروندے پہ بنا دے نہیں قریب آنگے کہنے لگا بابا جی کی پہ کر دیں آپ نے فرما جنت کوٹھے پہ بنانا ہارون نے عرض کی دی حضور کوئی بیچ دے بھی ہو فرمایا کہا کہ ملے بیچ دے نہیں ہو حضور قیمت کنی لگ دی ہے فرمایا پیالہ بھر کے ہیریاں دا لگ دے ہارون رشید نے ہاتھ جوڑ لے عرض کی دی لج پالا زبیدہ نو 10 دیناراں دا بیچ آجے مینوں پیالہ ہیریاں دا بھر کے ڈا مہنگا پہ بیچ دیو بہلول بے کے پانوان لگے بادشاہ جیڑا سودا بیچ کے کرے انہوں مہنگا بیچنے او دا گائیے جڑا حضور دی تقسیم جو کھاندہ بولے سبحان اللہ اللہ نے رجا فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا علی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض والذین یبیتون لربہم سجدا وقیاما وکانوا قلیلا من اللیل ما یہجعون وبالاسحار هم یستغفرون واذکر اسم ربک وتبتل الیہ تبتیلا ان تمام آیاتاں نچوڑ جملہ عرض کرنا فرمایا لگی والیاں دی اکھ نہیں لگ دی لگی والیاں دی اکھ نہیں لگ دی رفیق تو تارے گندہ رہو پردیس جنہ دے ماہی گئے او کرما مارے نہیں سوندے جس گھر دا مالک گھر نہ ہوئے اس گھر دے سارے نہیں سوندے میرا دل کردہ میں ان آیات دا ترجمہ حضرت سخی سلطان باہو کو کروا کے دیواں عارفان دے سلطان بڑا مٹھا جا ترجمہ فرمایا ہولی جو سبحان اللہ بولو بار آواز نہیں جانی چاہی دی عارفان دے سلطان نے فرمایا راتی رتی انہاں نیند نیا بے اتنے بہت حیرانی وہ کر عبادت کچھ حاصل تھی بھی یا ایوہ اللہ صبدو ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون کر عبادت کچھ حاصل تھی بھی وَعْبُدُ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ کر عبادت کچھ حاصل تھی بھی تیری ضائع گئی ہے جبانی ہوں میں قربان جنا تھی باہوں جنا ملیا پیر جلانی پیر باہو فرماتے نے راتی رتی انہاں نیند نہ آوے اجڑے سفید داڑیاں والے بزرگ نے گل سمجھ کے راتی رتی انہاں نیند نہ آوے رات گزر جاندی انہاں نو رتی نیند نہیں آندی جنہاں دی اکھ ماہی نہ لگ جائے عشق میں خواب کا خیال کسے نہ لگی آنکھ جب سے آنکھ لگی جب میں صرف جگراتے دی تعریف کی تھی تے وقت گزر جانا ہے مگر میں چونکہ جگراتے والوں دا ذکر کرنا ہے وہ جڑے جاگ کے مالک نہ لو لگا لیں دن لفظ ولی دے مرکات شریف دے اندر شرح مشکات دے اندر 18 معنی لکھے نے 1.5 درجن معنی ولی کنو کہندے ولی دا معنی ہوندہ الولیو الوارث ولی او ہوندہ جڑا وارث ہوگے
سارے نہ میری گل نہیں، جڑا پیراں والا وہ بولو سبحان اللہ، کیونکہ بے مرشد نال میں کدے بولیا نہیں، مرشد والا بولے سبحان اللہ۔ یہ نوجوان دی ماشاءاللہ پگڑی اور ٹوپی میں دیکھ رہا ہے، لباس بھی سیالوی ہے، مزاج بھی سیالوی ہے، انہوں نے میں شعر بھی لکھ کے دیتا ہے سیال شریف دے متعلق، سناواں گے انشاءاللہ گل جی پیراں دی۔ ولی دے 18 مانے الولیو الوارث، ولیو ہوندا جڑا وارث ہوے، الولیو الاقرب، ولی او ہوندا جڑا قریب ہوے، الولیو الناصر، ولی او ہوندا جڑا ناصر تے مددگار تے مشکل کشا ہوے۔ ایک معنی تے گفتگو کریے تو علیحدہ وقت درکار ہے، پہلے معنی تے گفتگو کر لیے الولیو الوارث، ولی او ہوندا جڑا وارث ہوے۔ عرض کی جی اللہ جب ولی وارث ہوندا ہے تے کادا وارث ہوندا ہے؟ پڑھو قرآن، پہلے میں تانوں قرآن وچ ولی دی وراثت دساں کہ ولی کادا وارث ہوندا ہے۔ سنیے قرآن، اللہ نے رجا فرما وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ۔ اللہ نے فرمایا تسی اپنی اولاد نو اپنی زمین دا وارث بنا دیو۔ اللہ فرماتا میں اپنے ولیاں نو اپنی زمین دا وارث بنایا ہے۔ بھائی ولی زمین دا وارث ہے۔ عرض کی تھی یا اللہ ولی صرف زمین دا ہی وارث ہے؟ اللہ فرمایا ولی دی وراثت ان کو چھوٹا نہ سمجھے آجے۔ اللہ نے قرآن چ ولیاں دی وراثت دا ذکر فرمایا۔ پھر پڑھا قرآن، تسی نہیں بولے پھر کدے پڑھ لواں گے۔ اجے مست نہ ہو جے میں شروع ہویا، اجے پینڈا لمبا میرے نہ توڑا۔ یہ گل کراں کہ یہاں دا رگ اڑ جاندہ کہ اسی صاحب لگدا فجر پڑھا کے جانا۔ نہیں بندے پھر بھی متھے لگنا ہوندہ بھائی۔ میں آگے بھی پہنچنا، سبحان اللہ دیو میں نو اگلے پروگرام تک میرا گزار۔ روند دا پتہ نہیں، میں رحیم یار خان گیا تو میں کہا روند نہ مارو، وہ ایک دوسرے نے پوچھن لگ پہ روند کی ہوندہ ہے؟ تو تانوں تے پتہ تو سی مار دے رہندے ہو، لہذا روند نہ مارو تو اچھا بولو سبحان اللہ۔ اللہ نے رجا فرما تلک الجنت اللتی نورث من عبادنا من کان تقیا۔ نے فرمایا میں اپنی جنت دا بھی ولیاں نو وارث بنایا تے اپنی زمین دا بھی ولیاں نو وارث بنایا ہے۔ ہن ایک گل سن لو جنت دی تے ایک زمین دی تے پھر اگلے معنی تے گفتگو کریے۔ ولی جنت دا بھی وارث ہے تے زمین دا بھی وارث ہے۔ مدینہ طیبہ دی گلی تے ادھر حضرت سیدنا تاجدار صداقت خلیفہ بلا فصل حضرت سیدنا و مولانا و اولانا حضرت سیدنا ابو بکر صدیق اکبر رضی اللہ تعالی عنہ تشریف لگے آ رہے۔ ادھر مولا کائنات صدر بزم ولایت اسد اللہ الغالب غالب علی غالب حضرت سیدنا مولا علی ابن ابی طالب رضی اللہ تعالی عنہ تشریف لگے آئے۔ دو میں یاراں دی ملاقات ہوئی نا مدینہ دی گلی ہے۔ حضرت ابو بکر صدیق فرمان لگے علی مبارک ہو گئے۔ فرمایا خیر مبارک کادی مبارک؟ آپ نے فرمایا میں نبی پاک لو اٹھ کے آ رہے ہیں تو حضور فرما رہے نے جاؤ جا کے علی نو مبارکہ دیو قیامت نو جنتیاں ٹکٹاں میرا علی ونڈے گا۔ علی والا بولے بھائی میں گل کر رہے ہیں جنت دی جنت وارث ہوندے نے ولی تے جڑی چیز دا وارث ہوئے انہوں جنوں دل کرے عطا کر دے وے۔ فرمایا جاؤ جا کے علی نو مبارکہ دیو قیامت نو جنتیاں ٹکٹاں میرا علی ونڈے گا۔ مولا علی نے فرمایا ابو بکر جی خیر مبارک تو انہوں بھی مبارک ہوئے۔ آپ نے فرمایا قادیاں مبارکہ میں نو پہ دیں دے ہو۔ فرمایا تو انہوں تے نبی نے فرمایا ہے جنتیاں ٹکٹاں میرا علی ونڈے گا۔ میں نو نبی نے فرمایا علی آج رکھی جنتیاں ٹکٹاں تو ونڈے گا انہاں ٹکٹاں دے مور صدیق دیا ہوئے۔ جنتیاں ٹکٹاں علی ونڈے گا تے مور صدیق لگاوے گا۔ او ولی جڑے محمد دے قدمہ چ بیٹھ کے ولی بنے میرے نبی نو نہانو جنت دا وارث بنا دیتا۔
گرامی قدر حضرات، حضرت صدیق اکبر کہنے لگے علی جڑا قیامت نو تیرا منکر آیا نا میں مور کوئی نہیں لا کے دینی، تے مولا علی ہس کے کہندے نے سونیا آلین دے تیرا منکر ٹکٹ علی بھی کدو دین لگا ہے۔ جنت چ اوہی جاوے گا جڑا علی والا بھی ہوئے گا تے صدیق والا بھی ہوئے گا۔ ترجمہ کروا کے دیواں، حضرت سخی سلطان حضرت میاں محمد بخش دے دربار چل رہے ہوئے، بول دے نہیں سبحان اللہ۔ وقت تھوڑا ہے، میں اس واسطے جلدی جلدی چاہنا میں تو اپنا موضوع سمیٹ کے عرض کر دے ماں، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات۔ میاں محمد بخش رحمت اللہ علیہ جدو ولی دی وراثت والے گئے نا، عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینے قلم ربانا قلم ربانا اے ہاتھ ولیاں دے ولی لکھن جو من بھاوے اے ولیانو رب طاقت بخشی او لکھے لیکھ مٹاوے۔ ولی جنت دا وارث ہوندا بھائی۔ بادشاہ ہارون رشید تاریخ دے اندر بڑا مشہور بادشاہ ہے، او دی بیگم بھی بڑی مشہور ہے زبیدہ۔ مکہ المکرمہ تک انہیں نہر کھدوا کے تے قیامت تک شہرت پالی بی بی زبیدہ نے۔ زبیدہ ایک دن شام دا ویلا تے سیر کرنے واسطے دریائے دجلہ دے کنارے گئی، وکھیا کہ وقت دا مجذوب ولی حضرت بہلول دنا رحمت اللہ علیہ دریائے دجلہ دے کنارے بیٹھ کے نا تے ریت دے نال اپنے پاؤں تے گروندے پہ بنا دینے، اجوے تسی یا میں بچپن چ مٹی تے ریت اپنے پاؤں تے رکھ کے گھر بنانے ہیں نا۔ حضرت بہلول دنا رحمت اللہ علیہ مٹی تے ریت کٹھی کر کے تے اپنے پاؤں تے گروندے گھر پہ بنا دینے۔ زبیدہ خاتون قریب تو گزری تے عرض کر دیئے بہلول کی کر رہے ہو؟ حضرت بہلول دنا رحمت اللہ علیہ مجذوب ولی سن آ فرمان لگے بی بی میں جنت چکوٹھے پہ بنانا۔ زبیدہ خاتون قریب کھڑی ہوگی تے کہنے لگی حضور کوئی ویچ دے بھی ہو؟ فرمایا کو گاہک مل جائے تے ویچ دینے حضور ملک نہ کو لگ دے، فرمایا کو 10 دینار دے وے تے ویچ دینے۔ بی بی زبیدہ نے اپنی نوکرانی کو 10 دینار لے تے حضرت بہلول دا نالو پیش کیے تھے۔ حضرت بہلول دنا رحمت اللہ علیہ نے اوہی دینار پکڑے تے دریائے دجلہ دے وچ پانی چ سٹ دیتے تے ایک گروندے نو ڈھا کے فرمان لگے جا بی بی تیرا جنت چ کوٹھا پکا ہو گیا ہے۔ ادھر بہلول دنا روزانہ جنت دے کوٹھے بیچ دینے، لوگاں کو درہم 3 دینار لے کے دریا چ سٹ دینے، دوسرے کنارے 2 یتیم بہن تے بھائی چھوٹے چھوٹے بچے روزانہ مچھلیاں پکڑ نہ دینے تے جدو مچھلی پکڑ کے گھر جاندے نے ماں جدو مچھلی دا پیٹ چاک کر دیئے تے وچو اوہی درہم تے دینار نکل دینے۔ دریا دے اس کنارے تے بہ کے بابا اس کنارے والے دے رزق دا اہتمام پیا کرتا ہے۔ زبیدہ جدو شام نو گھر آئی تے محل دے اندر اپنے کمرے چ پہنچی تے شام نو بادشاہ بھی جدو اپنی سلطنت دے معاملات طے کر کے تے جدو کمرے چ آیا تے پوچھا بی بی زبیدہ آج دن کیسا گزریا؟ کہنے لگے کہ میں شام نو آج دریائے دجلہ دے کنارے سیر واسطے گئی سان تے حضرت بہلول دنا رحمت اللہ علیہ بیٹھے سن اور ریت دے گروندے بنا رہے سن تے میں آکھیا کی کر دیو؟ فرمایا جنت دے کوٹھے پہ بنانا۔ میں عرض کی تھی حضور کو بیچ دیو؟ فرمایا کو گاہک ملے بیچ دینے ہیں۔ حضور مول کنا؟ فرمایا 10 دینار دا بیچ دینے ہیں۔ میں 10 دینار پیش کیتے، بابا جی نے دریا چ سٹ دیتے تے ایک گروندا ڈھا کے مینوں فرمایا جا بی بی تیرا جنت چ کوٹھا پکا ہو گیا۔ ہارون رشید بڑی حیرت نہ بیوی ول ویکھیا تے کہہ لگا 10 دینار ضائع کر دیتے، او تے درویش بندہ ہے مجذوب ہے، تو اون دی گل تے لگ کے 10 دینار دے آئی۔ زبیدہ کہہ لگی کہ اگر 10 دینار ضائع بھی ہو گئے تے اسی ایڈے بڑے شہنشاہ ہاں، سانوں کی فرق پیدا ہے؟ اتنا بڑا شہنشاہ سی ہارون رشید کہ بدل دا ٹکڑا فضا چ اڑدا جا رہا ہے تے بدل دے ٹکڑے ول ویکھ کے کہنے لگا جا دنیا دے کسے خطے چ جا کے برس، تیرا خراج تیرا ٹیکس میرے تک آنا۔
یعنی بدل دے ٹکڑے نے مخاطب کر کے کہہ رہا ہے تو دنیا دے کسے خطے چ جا کے بھی تیرے جی بارش برسے گی، اس بارش دے نال جڑی فصل پیدا ہوئے گی او فصل دا ٹیکس میرے تک بغداد جانا ہے۔ اتنی بڑی سلطنت دا شہنشاہ ہارون رشید تے بی بی کہنے لگی اسی اتنے بڑے شہنشاہ 10 دن نہ سانو فرق کیڑا پہ چلے۔ رات میں جدو ہارون رشید لیٹیا تے ادھی رات ڈھلی تے خواب وچ ویکھدا کہ جنت دی سیر پیا کرنا۔ سیر کر دیا ویکھے کہ محل دے دروازے تے بی بی زبیدہ دا نام لکھے اندر جامع لگا تے ایک فرشتے دھکا مار کے آکھیا، انہیں آکھیا بادشاہ ہوئیں گا تے اپنے گھر ایتھے او آؤں دا جنہیں خریدیا ہوئے تے تسی سبحان اللہ گھر جا کے ضرور بولے آجے ایتھے او آؤں دا جنہیں خریدیا ہوئے۔ ادھی رات ویلے ہارون رشید جڑ ویلے آنکھ کھل گئی، ٹریا ٹریا دریا دجلہ دے کنارے آیا، دیکھے حضرت بہلول دا نا اجے بیٹھ کے گروندے پہ بنا دے نہیں، قریب آنکے کہنے لگا بابا جی کی پہ کر دیں ہو؟ آپ نے فرمایا جنت جو کوٹھے پہ بنانا ہو۔ ہارون نے عرض کی دی حضور کوئی بیچ دے بھی ہو؟ فرمایا کہا کہ ملے بیچ دینے ہو۔ حضور قیمت کنی لگ دی ہے؟ فرمایا پیالہ بھر کے ہیریاں دا لگ دے۔ ہارون رشید نے ہاتھ جوڑ لے، عرض کی دی لج پالا زبیدہ نو 10 دیناراں دا بیچے آجے، میں نو پیالہ ہیریاں دا بھر کے دا مہنگا پہ بیچ دے ہو۔ بہلول بے کے پانوان لگے بادشاہ جیڑا سودا ویکھ کے کرے انہوں مہنگا بیچنے، جڑا سودا ویکھ کے کرے انہوں مہنگا بیچنے۔ پتہ چلیا ولی جنت دا وارث ہوندا ہے۔ اچھا بولو سبحان اللہ، ولی جنت دا وارث ہوندا ہے۔ جی میں صرف جنت دی گل ٹوری تے صرف جنت تے رہنی، مگر میں 2-4 گلہ کرنی ہیں جنت دے نہیں صرف زمین دے بھی وارث نے۔ ایک دن حضرت عمر فاروق اپنے دور خلافت مدینہ طیبہ دی گلی چ جا رہے، مائی وڈیری سرسوں دا تیل لے کے نہ تے پیالے چ بھر کے جا رہی تھی، اچانک مائی نے ٹھوکر لگی تے پیالہ زمین تے ڈل گیا، زمین نے تیل چوس لیا۔ مائی مدینہ دی گلی چ بیٹھ کے رو رہی تھی، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ تشریف لے جائے تے مائی دے قریب بیٹھ کے فرمان لگے مائی مدینہ دی ہوئے گلی تے دور ہوئے عمر دا تے تو مدینہ دی گلی چ بیٹھ کے روئے تے قیامت نو عمر نو پوچھ نہیں ہو جانی۔ او کوئی آج دے حکمران تے نہیں سنا جنہاں نو سارے روندے نے۔ فرمایا جے تو مدینہ دی گلی چ روئی تے مینوں پوچھ ہو جانی۔ مائی کہنے لگی اب ایک نا زمین نے کی تتواڈے ہو دیا حضور، میں تیل اتنا مہنگا لے کے پیسے جوڑ کے لے آئی تھے، زمین چوس گئی۔ فرمایا مائی جی حیران تے پریشان نہ ہو، تسی اٹھو میں تو انہوں بیت المال ہی چو تیل دے دینا۔ مائی بھی حضرت عمر فاروق دے دور دی مائی سی نا، نگاہ اٹھا کے کہہ لگی عمر فاروق کو بیت المال تے غریباں دا مال ہوندہ تے میں کسے دا مال کیوں کھاواں، میں اپنا تیل ہی لینا۔ حضرت عمر فاروق جلال چاہ گئے، دھرہ پکڑ کے زمین تے مار کے فرماوا لگے زمین جلدی کر مائی دا تیل واپس کر، تینوں نہیں پتا میں تیرا وارث پہ بولنا۔ آپ نے اینا فرمایا تے تیل زمین چ ابلیا۔ مائی پیالہ پکڑ کے دوڑ کے تیل بھرن لگی تے آپ فرما دے اماں میں بھی عدل کیتا ہے تے زمین نے بھی عدل کیتا ہے تو بھی عدل ہی کری۔ مائی کہہ دی بھی عمر میں کہا عدل کرا، فرمایا اماں جی جنہ رڑیا سی اونا کوئی لیا جائے۔ پتہ لگ گیا جنت دے بھی وارث نے تے زمین دے بھی، اے پاک پتن دا دولہ تے چشتیاں دا امام۔ خوش ہو کے بولو سبحان اللہ، گل تو آڑے تے آگئی ہو ماشاءاللہ بھائی۔ چشتیاں دا امام حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ۔ گنج شکر شکر دا خزانہ، اینی بابے نو شکر پسند ہے نا، اجے بھی بابے نو کوئی ملن جاوے تے بابا اج بھی انہوں شکر دا لنگر ہی دے کے بھیج دے۔ ایک دن بابا جی کھڑے تھے، ایک تاجر نا شکر دیاں بوریاں بھر کے تے منڈی ول جا رہا، بابا جی نو شکر دی خوشبو آئی تے آپ نے پوچھا ایک ہی ہے؟ تاجر نو خیال ہے جے میں کہ شکر ہے تے بابا جی نے کہنا کھول کے کھلاؤ تے میں منڈی چو لیٹ ہو جانا۔ وہ کہندا بابا جی نمک ہے، فرما دے چلو جی نمک ہی ہوئے گا۔ انہیں جا کے منڈی بوریاں کھولیاں تے سارا ہی نمک، انہوں خیال ہے تے لکھاں دا نقصان ہو گیا۔ دوڑیا پاک پتن شریف آ کے بابے فرید دے قدم پڑھ کے کہندا حضور معاف کریا جو وہ نمک نہیں وہ شکر سی۔ فرمایا چلو جی شکر ہی ہوئے گی۔
انہیں جا کے جدو منڈی ویکھیا تے ساریاں بوریاں دی شکر بن گئی خواجہ بیرم خان نوں پتہ لگیا تے کہندے نے بڑا ہی عجیب بابا ہے شکر دا نمک بنا دیندا ہے تے نمک دی شکر بنا دیندا ہے منہ چ مٹی آ گئی ایک دن بابا جی چکڑے چڑک پے نا تے او چکڑ او مٹی جڑی منہ چ گئی او بھی شکر بن گئی سبحان اللہ گنجے شکر ہے نا حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ دے کسی مرید نے کوئی زمین دا نا ٹکڑا کوئی مربع زمین دا بابا جی نے تحفہ پیش کیتا نظرانہ چند دن دے بعد قبضہ گروپ والے آگے انہاں کہا بابا جی یہ زمین تا ساڑی ہے فرمائے میں نے تے مریدہ نظرانہ دیتا تحفہ دیتا ہے انہاں کہا بابا جیسی مقدمہ کریں گے قاضی دی عدالت وچ مقدمہ ہو گیا بابا فرید جدو قاضی دی عدالت وچ گئے تے قاضی کہنے لگا بابا اے زمین کی دی ہے تے بابا جی کو ہنس کے فرماتے نے قرآن تے کہندا زمین ولیاں دی ہے ان الارض یرثها عبادی الصالحون قرآن تے کہندا زمین ولیاں دی ہے قاضی کہنے لگا بابا کو رجسٹری کو انتقال کو کاغذات کو ایک سرٹیفکیٹ کچھ تے ہوئے نا آپ نے فرمایا بھائی منوں تے مریدہ تحفہ دیتا ہے قاضی کہنے لگا بابا پھر زمین تیری تے نہ ہوئی تے بابا فرید فرمان لگے قاضی صاحب رجسٹریاں پھر کی کرنی ہے آجو زمین کو نہیں پوچھ لینے تو کی نہیں ہے سبحان اللہ قاضی کہنے لگا بابا مت ماری کی کدے زمینہ بھی بولی ہیں فرمایا لوگاں دی نہیں بول دی فرید دی ہوئے بول پہن دی ہے وقت مقرر ہو گیا نوجوانوں وقت مقرر تھے جڑے ویلے قاضی قبضہ گروپ والے نال آ گیا بابا فرید مریداں لے کے پہلی دے بننے تے کھلو گئے قاضی نو فرمان لگے قاضی پوچھ زمین کدی ہے قاضی زمین ول ویکھ کے کہندا زمین تو کدی ہے زمین تے ذرے ذرے چ آواز آئی او قاضی آیا نے آپ لکھے جنا رہ جائی اے دنیا دی زمین بھی فرید دی ہے او جنت دی زمین بھی فرید دی پتہ چلیا دیوان ماشاءاللہ یا رسول اللہ سبحان اللہ ولی زمین دا بھی وارث ہے تے جنت دا بھی وارث ہے اسی کیوں ولیاں دے در تے جانے اسی کو قبراں تے نہیں نہ جاندے اسی قبر تے نہیں نہ پوچھ دے اگر ساریاں قبراں تے جاندے ہوئیے تے پھر تے اسی ساریاں تے جائیے پر اسی داتا صاحب کیوں جانے بابا فرید کو کیوں جانے اسی چورا شریف تے علی پور شریف ہی کیوں جانے انہیں قبرستان نے اسی ہر قبر تے نہیں نہ جانے کیونکہ ساڑا ایمان ہے اوے کہ اسی انہ دیاں قبران تے جانے آئے نام فقیر تینا دا باہو قبر جنا دی جیوے ہو سبحان اللہ اولیاء اللہ لا یموتون ولیکن ینتقلون من دار الفناء الى دار البقاء کون کہتا ہے کہ مومن مر گئے قید سے چھوٹے وہ اپنے گھر گئے سبحان اللہ انہا چشتیاں دا امام تے گولڑے دا تاجدار حضرت بابا پیر مہر علی شاہ صاحب گولڑوی چشتی نظامی سیالوی رحمت اللہ علیہ سبحان اللہ صبح دی سیر کر دے نا مارننگ واک کر دے گولڑا شریف دے ریلوے اسٹیشن تے آپ جا رہے تے تسبیح پڑھ دے جا رہے انگریز دا دور حکومت سی ایک انگریز بندوق لے کے شکار کرن نکلیا تے بابا جی دی تسبیح ویکھی تے انگریز نے پہلی بار تسبیح ویکھی تے تسبیح پکڑ کے کہندے بابا جی ایک ہی ہے آپ دی بندوق والی اشارہ کر کے فرماندے نے ایک ہی ہے انگریز کہنے لگا اے میرا ہتھیار ہے تسبیح کھا کے فرماندے نے اے میرا ہتھیار ہے سبحان اللہ وہ بڑی حیرت نہ تسبیح ول ویکھ کے کہنے لگا بابا جی اے دے نال کی کر دیو آپ دی بندوق والی اشارہ کر کے فرماندے نے تسی اے دے نال کی کرتے ہو کہنے لگا میں کر کے دکھا دینا سامنے درخت پرندہ چہچہا رہا انگریز نے نشانہ لے کے گولی چلا دیتی
گولی پرندے دے سینے چ جا لگی پرندہ بڑبڑا کے زمین سے ٹکے مر گیا انگریز کہن لگا بابا جی میں دے نال اے کرنا وا آپ تسبیح پڑھتے پڑھتے مردہ پرندے دے کول گئی مردہ پرندے نو تسبیح لگائی پرندہ اڑ کے جا کے درخت پہ گیا فرمایا میں اے دے نال اے کرنا میں دے نال اے کرنا پتہ چلے اسی مردیاں دیا قبراں تے نہیں جاندے اسی انہاں دیاں تے جانے ہیں جڑے ٹھوکر مار کے مردہ زندہ کری جاندے اسی انہاں دیاں قبراں تے جانے ہیں اسی سارے تے نہیں جاندے اسی زندیاں کول جانے ہاں گرامی قدر حضرات بعد لوگ کہندے نے ولایت دا تصور کتھوں آ گیا سارے جڑے نیکی دے کام کرن رب دے یار نے تے ولی دا معنی بھی تے رب دا یار ہی ہے صرف ولی وہ نہیں جڑا رب دا یار ہوئے او ایک نگاہ کرے تے بنا بھی رب دا یار دے وے ہاتھ بالکل نہیں چکنا تو انہوں نظر نہ لگ جائے تے سبحان اللہ تھوڑا ہولا ہولا بولو بار آواز بالکل نہیں جانی چاہیے دی میں نے پتہ ہے نا کئی بیلی گھروں صلاح کر کے اندر آج مولوی ٹیل لالے میں نہیں بولنا تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کہیں جو گا ہو جاندہ ہے کچھ بولو سبحان اللہ اسی انہاں کل جانے جڑے ایک نگاہ کرن علی پور شریف دا تاجدار تو آڈا گوانڈے نا میں اس واسطے نال عرض کر دے گا حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ او جڑی گھوڑی تے بابا جی تاجدار چورا شریف سفر فرما دے سن نا سفر پیر جماعت علی شاہ صاحب بابا جی سرکار دی اس گھوڑی نو غسل کران دے سن اور جڑے بابے دیاں گھوڑیاں نو غسل کران والے جماعت علی شاہ بن جان اور بابے دی شان میں چورے والے دی کی بیان کران گھوڑی نو غسل کرا کے ایک دن بابا جی دے کولن جی پیر جماعت علی شاہ گزر رہے تے بابا جی سرکار نے آپ فرماتے نے جماعت علی گھوڑی تے بڑی سونی نوائی تے آپ اپنے سیال کوٹی علی پور ناروال دے ایریے دی پنجابی زبان لہجے چ کہنے لگے حضور میں نو گھوڑے نو آندہ والی بڑا ہے میں نو گھوڑے نو آندہ والی بڑا ہے بابا جی تاجدار چورا شریف حضور سیدنا حضرت بابا جی پیر سید فقیر محمد شاہ گیلانی چورائی رحمت اللہ علیہ فرمان لگے ادھر آدھر میرے سینے لگ بابا جی سرکار نے پیر جماعت علی شاہ نو سینے نہ لگایا ایک کوئی نگاہ کی تھی تے ولائے دیا ساریاں مردنہ تے کرا کے فرما دینے تینو گھوڑے نواندہ والے ماں نو ولی بناؤندہ والے وہ جڑے ایک نگاہ کر کے ولائے دیا منزلہ تے کرا دے من اثر دی نماز دا ویلا تے پیر جماعت علی شاہ صاحب اپنی امی نو کہنے لگے امی جی اجازت ہوئے تے چورا شریف پیرانو میلا ماں ماں سیدزادی روٹیاں پکا رہی امی فرما دینے بیٹا روٹی کھا کے چھاجی جائیو عرض کی تھی اماں جی سفر بڑا دراڈا تے اجازت ہوئے تے میں کدھر راج نہ کھا لما ماں اجازت دی تھی تے ٹورے تے چورا شریف ہی چلے گئے کتھے علی پور سیدہ ساڑھے توڑے علاقے دا تے کتھے ضلع اٹک دا چورا شریف دی جنہیں زیارت کی تھی انہوں نے پتا کہ چورا شریف دی تھوڑا دور باہر ایک پانی دا نالا ہے اس علاقے دی زبان چونو کسی کہندے لیں حضرت پیر جماعت علی شاہ صاحب جے کسی تے پہنچے تھے اگو حضور بابا جی تاجدار چورا شریف بابا جی سرکار بھی تشریف لائے کسی تے ملاقات ہو گئی مرید نے مرشدی قدم بوسی تے دست بوسی کی تھی تے بابا جی حضور فرماتے نے جماعت علی پوکھ لگی ہے عرض کہتے ہیں حضور پوکھ تے بڑی لگی ہے بابا جی بغل چو دو گرم گرم روٹیاں نکال کے فرمایا لے جماعت علی روٹی کھا لائے پیر جماعت علی شاہ فرما دینا میں روٹی کھائی جاواں کسیدہ پانی پیوی جاواں نالے عرض کی تھی لجپالا اے گرم روٹیاں کتھے آ گئیاں بابا جی فرمان لگے چپ کر کے کھائی جاؤ جڑیاں ماں دیاں پک دیاں چھڑے آیا سیں میں اوہی جا کے لے آیا اے دلان دے جاسوس ہوندے نے ولی دلان دے صوفیہ فرماتے نے آ جڑا رب نے سینے دے وچ آلہ رکھے نا اجنو دل کہندے نے اے اس جہان وچ رب نے کھڑکی کھولی ہے سبحان اللہ ادھر ویکھنا ہوئے تے ایتھوں ہی ویکھیدا ہے سبحان اللہ ولی جدوں انج نگاہ جھکاندے نہ سمجھو کدھر ہور ویکھ رہے نے مولوی اشرف علی تھانوی دیوبندی نے اپنی کتاب جمال الاولیاء چ لکھا ہے کہ اللہ دے ولی سن حضرت علی بن محمد بن علی یا محمد بن علی بن محمد
انہوں نے ایک مرید افریقہ کاروبار کرنے گیا تے فوت ہو گیا. گھر والوں خبر ملی تو روندے مرشد دی بارگاہ جا کے تے عرض کی تھی حضور فوت ہو گیا تے دعا کرو دی لاش واپس آ جائے. انج کر کے نا ولی نے اکھ بند کی تھی، مراقبہ کیتا تے اکھ کھول کے فرما دینے زندہ ہی آ جائے گا. 6 مہینے بعد وہ زندہ گھر آ گیا. گھر والے پکڑ کے مرشد دی بارگاہ چلے آئے تے عرض کی تھی حضور اساں سنیا مر گیا تسا فرمایا زندہ آ جائے گا. یہ واقعی آ گئے. مولوی اشرف علی تھانوی دیوبندی اپنی کتاب جمال الاولیاء چ لکھیا کہ اللہ دے ولی نے فرمایا جدو تسی مردہ دی خبر لے کے آئے نا تے میں اکھ بند کر کے پوری جنت چ جھاتی ماری. اے جنت چ مینوں کدھر لبا ہی نہیں. ویخ اکھ ویخ جڑی زمین تے فرش تے بیٹھ کے خدا دی جنت چ جھاتیاں پہ مار دی ہے. میرے نبی نے فرمایا اتقوا فراست المؤمن فانه ينظر بنور اللہ. نبی پاک نے فرمایا مومن دی فراست تو ڈریا کرو تسی اکھ دے نور نال ویکھ دیو رب دے نور نال ویکھدا ہے. فرمایا میں اکھ بند کر کے جنت چ جھاتی ماری ہے جنت چ مینوں کدھر ملیا ہی نہیں. تے گھر والے کہندے نے حضور ایک باری دوزخ چ بھی جھاتی مار لینی سی ہورے اوتھے لب جاندا. ہس کے فرماتے نے چلیو ولی دا مرید ہوئے دوزخ چ کیویں جا سکدا سی. وہ آکھے جڑی زمین دے فرشتے بیٹھ کے جنت چ جھاتی گا مار لیندی. چلیے میاں محمد بخش دے دربار تے ہن کیڑا کلیا ورتا تے سبحان اللہ بولو گے. لو بھائی بیلیو اج تے انہاں نوں میں سبحان اللہ سکھا کے جانا. تقریر اگلی والی سناواں گے انشاءاللہ. میرا دل کردا فرشتے جھک کے جدوں بھی گناہ خور ول ویکھن نا تے ایک دوسرے نوں کہن آؤ پنڈ سے جتھے نبی دا میلاد ہویا تے سنی سبحان اللہ کہہ کے گئے سان. عارف کری رحمت اللہ علیہ فرما دینا جے رب دل دیاں جے رب دل دیاں اکھیاں دے چانن لاوے نوروں اے ولیاں ہر شے نظری آوے او کیا نیڑے کیا دوروں. انہاں سیالویاں دے مرشد کامل حضور خواجہ خواجگاں امام چشت حضور تاجدار سیال شریف حضرت خواجہ سلیمان تونسوی المعروف پیر پٹھان رحمت اللہ علیہ. تونسا شریف دی گلی چ جا رہے تے نکے نکے بچے پہ کھیل دے تے بچے نا ایک بیری دے درخت نو روڑے پہ مار دے. ایک پتھر جا کے نا تے حضرت خواجہ سلیمان تونسوی دی پیشانی تے جا لگا. خون نکلیا. آپ دوڑ کے جا کے اس بچے نو پکڑ کے فرمایا منو کیوں ماری. بچہ رون لگ پیا. کہنے لگا بابا جی میں تہانوں نہیں ماریا. فرمایا کنوں مارے. بابا جی میں وہ بیری نو کیا مار دا سا. فرمایا چلو منوں نہیں ماریا تے انہوں بیچاری نو کیوں مارنا. بچہ اپنے بچپنے وچ کہنے لگا بابا جی میں نا بیری نو جدوں بھی روڑا مارا نا وہ بیر سٹ دی ہے. خواجہ تونسوی رحمت اللہ علیہ چیخ مار کے بے ہوش ہو گئے. ہوش آیا تو اس بچے نو ویکھیا دوڑے دوڑ کے جا کے نو پکڑ کے سینے لگا کے نا ایسی ایک کوئی الا اللہ دی ضرب لگائی کہ بچے دیاں ولایت دیاں ساریاں منزلاں طے کرا کے فرما دینے تینوں نکے جو نو پتہ ہے بیری نو روڑا ماریے بیری بیر دے دیئے تے ولی نو روڑا ماریے ولی کچھ نہیں دینا. ایک کوئی نگاہ کر کے ولایت دیاں منزلیں طے کرا دیتی ہیں. انہاں نو اللہ نے او نگاہ عطا کیتی ہوں دیئے. میں نے کہہ رہے ہیں کہ ایک گل حضرت تونسا شریف دی بھی سنا دے ماں بھائی. آج تو سبحان اللہ نہیں نہ بول دے میرا دل توڑ کے رکھ دیتے ہو تسی. بھائی میں آگے جا کے بھی تقریر کرنی میرا اتھے تک گزارا کرا دے باقی ہونا کلو میں انشاءاللہ کل جوگی لے لواں گا. حضرت خواجہ خواجگاں حضرت خواجہ اللہ بخش تونسوی رحمت اللہ علیہ نماز پڑھن جاندے نے تے مسجد دے سامنے ایک ہندو دی دکان ہے. وہ ہندو ہے تے ہندو پر بابا جی نہ پیار کردا سی. جدو بابا جی نے آنا نا انہیں دور تو ویکھے تے اپنی دکان تے اٹھ کے کھڑیا ہو جانا تے ہندوؤں والے سٹائل وچ نا ہاتھ جوڑ کے نے کہنا بابا جی پلیاں نو لاج پلیاں دی. پلیاں نو لاج پلیاں نو لاج تسی بھی بولو بھائی پلیاں نو لاج پلیاں نو لاج
ਭਲਿਆਂ ਦੀ। ਉਹਨੇ ਜਦੋਂ ਵੀ ਕਹਿਣਾ ਬਾਬਾ ਜੀ ਨੇ ਪਿਆਰ ਨਾਲ ਵੇਖ ਕੇ ਗੁਜ਼ਰ ਜਾਣਾ। ਜ਼ੋਹਰ ਵੇਲੇ ਆਉਣਾ, ਉਹਨੇ ਉੱਠ ਕੇ ਕਹਿਣਾ ਬਾਬਾ ਜੀ ਭਲਿਆਂ ਨੂੰ ਲਾਜ ਭਲਿਆਂ ਦੀ, ਗੁਜ਼ਰ ਜਾਣਾ। ਅਸਰ ਵੇਲੇ ਆਣਾ, ਉਹਨੇ ਕਹਿਣਾ ਬਾਬਾ ਜੀ ਭਲਿਆਂ ਨੂੰ ਲਾਜ ਭਲਿਆਂ ਦੀ। ਅਸੀਂ ਤੇ ਅਸਲਾਮੁ ਅਲੈਕੁਮ ਕਹਿੰਦੇ ਆ ਨਾ, ਤੂੰ ਹਿੰਦੂ ਸੀ, ਉਹਨੇ ਬਸ ਇਹ ਕਹਿਣਾ ਬਾਬਾ ਜੀ ਭਲਿਆਂ ਨੂੰ ਲਾਜ ਭਲਿਆਂ ਦੀ। عرصہ گزر گیا، حضرت خواجہ اللہ بخشتا اس بھی رحمت اللہ علیہ بڑے بڑیرے تے ضعیف ہو گئے، نحیف ہو گئے۔ غلامہ نے آپ نو ڈولی وچ بٹھا لینا، ڈولی وچ بٹھا کے تے کندھیاں تے ڈولی اٹھا کے تے مسجد وچ لے کے آنا، بابا جی نے نماز پڑھنی، کیونکہ ولی نمازی ہوندا ہے۔ داتا صاحب جان دے ہو نا، تے داتا صاحب دربار دے نال مسجد ہے نا، بابا فرید بھی دربار دے نال مسجد، حضرت سلطان باؤ ٹر جاؤ تے دربار نال، حضرت چورا شریف ٹر جاؤ تے دربار شریف نال، علی پور شریف بھی دربار دے نال ہی مسجد۔ الغرض کسے بھی دربار تے ولی دے ٹر جو مسجد ضرور ہوندی، پتہ کیوں؟ پہلی وجہ ہے کہ ولی نمازی ہوندا ہے۔ سبحان اللہ۔ اور یہ بھی یاد رکھیو، ہندوستان وچ دربار خواجہ جمیری دا پہلے بنیا سی، مسجد بعد وچ بنی سی۔ سبحان اللہ۔ ولیاں دے ڈیرے پہلے بنے سن، مسجداں بعد وچ ولیاں بنوائیاں سن آ کے۔ پہلی تے گل دربار دے نال مسجد دی وجہ یہ ہوندی ہے کہ ولی نمازی ہوندا ہے، اس واسطے مسجد بنا دے۔ تے دوسری وجہ اے کہ او جڑے کہندے نا کہ ولی اپنے آپ نو سجدے کرواندے نے تے شرک کرواندے نے، ولیاں انہاں دا لک شرک دا توڑ چھڑیا۔ آکھیا ویکھ لو درباراں دے اوتے مسجداں بنا کے اسی دسنے اسی درباراں نو سجدے نہیں کراندے، اسی رب نو سجدے کرانے۔ ولیاں شرک دا لک ہی توڑ چھڑیا لو مسا۔ تو گرامی قدر حضرات، خواجہ صاحب نماز پڑھ جاندے نے، مرید ڈولی چ بٹھا کے کھڑدے نے، او ہندو ہن کی کردا ڈولی ول ویکھ کے اٹھ کے کھلو جاندا، کہندا بابا جی بھلیاں نو لاج بھلیاں دی۔ وقت گزردا جا رہا، بابا جی کدن ظہر ویلے آئے تے آواز نہ آئی، عصر ویلے آئی آواز نہ آئی، مغرب ویلے آئی آواز نہ آئی، عشاء ویلے آئے تے آواز نہ آئی۔ ڈولی دا پردہ ہٹا کے دیکھا تے ہندو دی دکان اج بند۔ مریداں نو بلا کے فرما پوچھو او ہندو کتھے وے؟ دکاندارہ دسیا کہ حضور بڑا ہی شدید بیمار ہے، حضور او دا آخری ویلا آ گیا۔ خواجہ صاحب نے فرمایا جلدی کرو، ڈولی دے کر لے جاؤ۔ عرض کی تھی حضور ہوتے ہندو ہے، فرمایا میرا یار ہے، فرمایا میری ڈولی دے گھر لے جاؤ، آج انہوں دس کے انہیں کہ پھلیاں نو لاج پھلیاں لاج پھلیاں دی ڈولی آئی نا جدو ہندو دے دروازے تے، نوجوانوں دی اولاد دروازے جو کھڑی آئی، انہیں دروازے نو بھی تالا لگایا ہے۔ خواجہ صاحب آگے فرمان لگے میں اپنے یار نو ملنا آیا ہوں۔ انہاں کہا بابا جی ساڑھے ہندوان کے رواج جیڑا مردہ ہوئے او دی میت دے کھول کوئی نہیں جاندہ، او دے قریب کوئی نہیں جاندہ۔ آپ نے فرمایا تو آجا رواج ہے، میں تے مسلمان کہنے لگے بابا جی ایسا نہیں جان دینا۔ خواجہ صاحب جلال چے آگئے، فرمایا جاؤ جے ایسا نہیں جانا تے انہیں بھی نہیں جانا، ایسا نہیں جانا تے انہیں بھی نہیں جانا۔ خواجہ صاحب ڈولی لے کے تے اپنے آستانے تے آگے، او دی روح حلقے چ اڑ گئی، نہ روح نکلے نہ جان چھٹے۔ ایک دن گزرے، دو دن گزرے، تین دن گزرے، روح حلقے چ اٹک گئی۔ ہچکیاں لیندے تے دروازے والے ویکھ کے تے رو کے تے دل چ پیا کے دا بابا تینوں روز ملن نہیں ہوندا رہا، تے اج میں نہیں آ سکدا تے تو تے آ سکنا ہے نا۔ تسی بھی رات نو کدے کدے ساؤں لگیا وضو کر کے نا تے درود شریف پڑھ کے مدینے وال منہ کر کے آکھیا کرو میں نہیں آ سکدا تے سونیا تو تے آ سکنا ہے۔ عرض کریا کرو کملی والے تو تے آ سکنا ہے نا۔ وہ دروازے وال ویکھدا نالے رو کے آکھدا محبوب میرے آ جا، رو رو کے نہ مر جاواں، محبوب محبوب میرے آ جا، رو رو کے نہ مر جاواں، ڈب ہنجواں دے وچ چلے
یا حسین یا حسین گرامی قادر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گرامی قادر وہ آوازاں دے رہے ہیں اڑیک سچی ہوئے نا تے ماہی چل کے آ جاندے نے تے دلال دے مت وقت درکار نے انج اڑیک ہوئے تے ماہی آپ چل کے آندے نے وہ ہندو سارے کٹھے ہو کے بابے دی بارگاہ چاگے تے خواجہ توسوی نو کہنے لگے بابا جی تسا نہیں ہونا تے انہیں نہیں جانا خواجہ صاحب نے فرمایا ڈولی ذرا چلو لے کے بھائی جدو ڈولی لے کے ہوتے دروازے تے آئے نوجوانوں نالے روندہ نالے آخدہ دو گھڑیاں ٹھہر جا تقدیر لگیاں نو توڑ نبھا لین دے خود جان حوالے کر دے سان اس جان دا مالک آلین دے جدو اس طرح کر کے دروازہ کھولیا تھی او دی بابے دے ڈولی تے نگاہ پئی نا ساری زندگی دی عادت سی اٹھن لگا تے اٹھیا ہی نہ جاوے اتھے ہی ہاتھ جوڑ کے تے رو کے کہندا بابا جی پلیانو لاج پلیان دی پلیانو لاج پلیان دی خواجہ صاحب رحمت اللہ علیہ ڈولی چوتر کے نہ دا سر چوکے گودی چ رکھ کے تے متھا چم کے فرماندے نے تو میرا یار ہے تے تیرا کی حال ہے نہیں سمجھے یار اگر وہ پوچھ لے ہم سے تمہیں کس بات کا غم ہے تو پھر کس بات کا غم ہے اگر وہ پوچھ لے ہم سے اتجا کسے محبوب والے کو لو پوچھ جنو محبوب پوچھ لوے تیرا کی حال ہے اور رب کعبہ دی قسم ماہی پوچھنا کی حال ہے تو بندہ انجی وال ہو جاندہ ہے اللہ دے نبی ایوب علیہ السلام 18 سال بیمار رہے 18 سال دے بعد شفا ملی تے ایک دن جبریل آکے پوچھے ہون کی حال ہے فرماتے نے پہلے نلو مندہ ہی حال ہے عرض کی تھی 18 سال دے بعد شفا ملی ہے تو فرماتے ہو حال مندہ ہے فرماتے نے وہ بیماری ہوئی چنگی سی رب روز پوچھ دا سی کی حال ہے یہ تو ماں ہی پوچھن کی حال ہے خواجہ صاحب دا متھا چم کے فرما تو میرا یار ہے تے تیرا کی حال ہے انہیں جواب ہی دیتا ہوئے گا نا تجھے کیا بتاؤں میرے ہم نشین تیرے سامنے میرا حال ہے تیری ایک نگاہ کی بات ہے میری زندگی کا سوال ہے تجھے بابا بلے شادی تو بانچا کھاتے آکھے آبے گا چھتی بوڑی میں طبیبہ نہیں تو میں مر گئی خواجہ صاحب نے فرمایا ساری زندگی میری آرامہ چ گزاری جاندی باہر پڑھ میرے نبی دا کلمہ تینو قیامت نو بھی دساگا کہ پھلیانو لاج پھلیان انہیں بابے دے چہرے تے نگاہ رکھی آخری بارے لب ہلے کلمہ نبی کریم دا پڑھیا تے روح پرماد کر گئی میرا ایمان کہندہ روح بھی جاندیا کہندی ہوئے گی کہ لین سجنا اسا توڑ نہیں پائی تے جان تیرے نہ لائی جے تو راضی ہو جاویں مل گئی کل خدائی او دی روح پرواز کی تھی بابا جی متا چومہ کے فرمان لگے ہندو انہوں ساڑے آجے نا اے تو آڈا نہیں ساڑا ہو گیا ہے اتر کہنے لگے ساری زندگی ساڑا تے ہون تو آڈا کیویں ہو گیا انہیں جدو ہندوان والے مذہب دے مطابق اپنے عقیدت دے مطابق لکڑیاں دا ڈھیر لگا کے انہوں رکھ کے جدو اگ لگائی نا کہ لکڑیاں ساریاں سڑ گیاں او دا وال بھی نہ سڑیا چک کے بابے دے دربار تے رکھا ہے تے کہنے لگے بابا جی یہ سڑدا ہی نہیں ہے ساڈا نہیں تو آڈا ہو گیا ہے کہ بابا جی ہنس کے فرمان لگے جھلے ہوئے تے دنیا دی اگ ہے انہوں تے دوزخ دی اگ بھی نہیں ساڑنا کیونکہ پلیانو لاج پلیان دی ہے پلیانو لاج پلیان دی ہے
تو انہاں دے لڑ لگ جے بندہ تے دنیا قبر تے حشر دیاں خیراں ہو جاندیاں نے پھر کدے آئے تے انشاءاللہ مفصل گفتگو کرانگے اللہ تعالیٰ میری تواڈی حاضری قبول فرمائے تمام نوجوان